چلدی اے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس وقت اسیں کتاب میلے دے وچ موجود ہاں تے ایتھے بڑا اچھا انتظامات کیتا گیا وے، تمام بک سٹال وغیرہ لگے نیں تے اسیں اس وقت موجود ہاں طاہر وزیر آبادی، جو اک بڑا بہت وڈا ناں اے وزیر آباد دا۔ تے میں کہنا ہوندا واں کہ دنیا تے فقیرا رکھ اج دا بہن کھلون، کول ہووے تے ہسے دنیا، ٹر جاوے تے رون۔ ہائے۔ تے اج طاہر وزیر آبادی دی تصویر ویکھ کے طاہر وزیر آبادی یاد آ گئے نیں۔ طاہر وزیر آبادی اوہ شخصیت سی، ہاں جی، جنہے ادب دے وچ سب توں پہلاں وزیر آباد دے وچ، ہور وی بڑے نامور شاعر سی، لیکن طاہر وزیر آبادی نے پنجابی دے وچ لکھاری کیتی، کالم لکھے، بڑی تحریراں لکھیاں، بڑا نام پیدا کیتا۔ ایہہ بڑا وڈا اعزاز اے۔ اج کتاب میلے دے وچ میں سمجھنا کہ اردو دے وچ لکھنا بڑا آسان اے، پنجابی بولنا بڑا آسان اے، پنجابی نوں لکھنا بڑا مشکل اے۔ پنجابی دے وچ طاہر وزیر آبادی نے اپنی کتاباں لکھیاں۔ پنجابی چ بڑے وڈے شاعر گزرے نیں، لیکن طاہر وزیر آبادی نے وزیر آباد چ رہ کے جیہڑا نام پیدا کیتا اے، اوہ پنجابی دے وچ تاریخ وزیر آباد چ کوئی نام اپنا پیدا نہیں کر سکیا۔ انہاں نے کالم لکھے نیں پوسٹ مارٹم چ، بھلیکھے چ۔ مدثر اقبال بٹ the ایتھے میں ذکر کرنا ضروری سمجھنا واں کہ مدثر اقبال بٹ صاحب نے پنجابی دے حوالے نال بہت وڈا اک ناں اے۔ انہاں نے اگر انٹروڈیوس پنجاب چ کروایا وے، اپنا آپ نوں لوہیا منوایا وے، تاں مدثر اقبال بٹ اے۔ اج انہاں دے نقش قدم چلدے ہویاں طاہر وزیر آبادی توں بعد افضل طاہر صاحب، انہاں دے بیٹے، انہاں نے ایہہ کم دا بیڑا چکیا وے تے اپنے والد صاحب دی کتاب دی انہاں نے نمائش تے کیتی اے۔ ایتھے بے شمار کتاباں ایتھے پئیاں نیں۔ ایہہ نیں طاہر وزیر آبادی صاحب دی کتاب پنجابی دے وچ۔ تے میں سمجھنا واں کہ ایہہ بڑا وڈا اعزاز اے وزیر آباد واسطے تے انہاں دے بیٹے نے سٹال لایا ایتھے تے لوکاں نوں تے بڑے لگے نیں، سارے خراج تحسین نیں جنہاں جنہاں لائے نیں، لاہور توں آئے نیں، گوجرانوالے توں آئے نیں۔ بڑی ایفرٹس اے طارق صاحب دی، لیکن افضل طاہر صاحب نے جیہڑا لایا وے، ایہہ منفرد اے کہ سارے اردو دے نیں، ایہہ پنجابی دا اے۔ ٹھیک اے، پنجابی زبان ساڈی مونہہ بولی زبان اے تے میں سمجھنا واں کہ بڑا اچھا انتظام اے تے پاکستان دے وچ وڈے وڈے شہراں چ کتاب میلے ہوندے سی۔ ساڈی بڑی خواہش ہوندی سی کہ کاش اوہ وقت آوے کہ ساڈے شہر چ وی کتاب میلہ ہووے، لیکن الحمدللہ اوہ وقت آ گیا اے اج۔ تے اج کتاب میلہ وزیر آباد دے وچ طیب بک ڈپو والیاں نے ایتھے لایا وے۔ اسیں طارق صاحب دے بڑے مشکور ہاں کہ انہاں نے آیا وے تے کتاب نال پیار کرنا چاہیدا اے، کیونکہ کتاب نال ہی پیار کرو گے تے کامیاب ہووو گے۔ بہت شکریہ عمران ڈار صاحب، تہاڈی محبتاں دا، چاہتاں دا، وزیر آباد دی خبراں دا، بہت مہربانی۔ تے ایہہ دیکھو نا، اینا محبت پیار کردے نیں ایہہ شکیل اعوان صاحب تے ڈار صاحب، ایہہ یقین منو انہاں نے میرے واسطے 1000 بندہ ویہندا پیا۔ اللہ پاک انہاں دی زندگی کرے۔ ایہہ میرے دکھ سکھ دے ساتھی نیں، ڈار صاحب ہو گئے، شکیل اعوان صاحب ہو گئے، ایہہ جنے دوست نیں، ایہہ سدا بہار دوست نیں۔ تے انج دے لوک بڑے گھٹ پیدا ہوندے جی معاشرے دے وچ۔ ہاں جی، ایہہ روشن ستارہ نیں۔ تے ڈار صاحب، شکیل اعوان صاحب، تہاڈا بہت بہت مہربانی تے تہاڈی محبتاں دا شکریہ۔ Thank you, اللہ حافظ۔ ناظرین، اسیں طاہر حسین وزیر آبادی رحمۃ اللہ علیہ۔